كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اس مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالی دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا. احباب ذی وقار، اج 9 محرم الحرام ہے. کل 10 محرم الحرام دا دن ہوئے گا. تاریخ اسلام دا مطالعہ کیتا جائے، سن 61 ہجری 10 محرم الحرام نو میدان کربلا دے اندر ایک ایسا سانحہ واقعہ پیش آیا جڑا واقعہ کربلا دے نام تو مشہور ہے. ایسا غمناک اور درد بھرا واقعہ پیش آیا کہ رہندی دنیا تک اس واقعے نو بھلایا نہیں جا سکتا. اس موقع تے 72 لوگاں نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا، جی دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، صحابہ اکرام دیاں اولاداں، پھر بالخصوص اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین دے فرزند بڑی بے دردی نال شہید کر دیتے گئے. سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، آپ دے بیٹے، بھتیجے، بھانجے، بھائی، رفیق سفر بڑی بے دردی نال شہید کر دیتے گئے. ہر سال جدوں یہ دن آندے نے تے دلاں دے اندر ایک عجیب کیفیت ہوندی ہے اہل ایمان دی. یقیناً جنوں اہل بیت نال محبت ہے انہاں دے دل غمگین ہوندے، مگر میری ایک بات یاد رکھو، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا تعلق دناں نال نہیں دلاں نال ہونا چاہیے. دن آندے جاندے رہن گے، ساڈی انہاں نال محبت، ساڈا انہاں نال پیار، ساڈی انہاں نال عقیدت وہ دلی اعتبار نال ہونی چاہیے، بجائے کہ اسی چند مخصوص دنوں دے اندر انہاں دے گیت گائیے، انہاں دے ترانے پڑھیے، قصیدے پڑھیے، پھر سانو انہاں دی سیرت، انہاں دا کردار، انہاں دا ویار یاد ہی نہ ہوئے، انہاں دیاں اداواں نو اسی اپنائیے ہی کوئی نہ. تے پھر نعرے حضرت حسین رضی اللہ تعالیٰ دی محبت دے لائیے.
یہ بات ٹھیک نہیں، جہد نال محبت ہوئے وہ اداواں اپنائی دیاں۔ آج میں عرض کرنا ہے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ سے ہماری محبت۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ 4 ہجری اندر ماہ شبان اندر آپ دی ولادت ہوئی، مدینہ طیبہ دے اندر۔ آپ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے لخت جگر نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے چھوٹے بھائی، آپ دیاں 3 بھیناں سن، 2 بھائی سن۔ ایک بھائی دا نام حسن، دوسرے دا بھائی دا نام محسن رضی اللہ تعالی عنہما۔ ایک بہن دا نام زینب، دوسری بہن دا نام ام کلثوم، تیسری بہن دا نام رقیہ رضی اللہ تعالی عنہما۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بہن بھائی نے۔ حضرت محسن اور سیدہ رقیہ یہ بچپن اندر ہی چھوٹی عمر چی وفات پا گئے۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ جوان ہوئے، شادیاں ہوئیاں، اللہ نے بچے عطا کیتے۔ آپ دی بڑی بہن سیدہ زینب حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ تعالی عنہ دے عقد دے اندر آئیاں۔ انہاں تو چھوٹی سیدہ ام کلثوم سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نکاح چاہیے، اور سیدہ رقیہ بچپن وچ وفات پا گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحلت مبارک دے وقت آپ دی عمر تقریباً 6 سال سی۔ سن 61 ہجری اندر 10 محرم الحرام نو میدان کربلا اندر آپ نو شہید کیتا گیا، اور آپ دا جسد اطہر بھی میدان کربلا اندر ہی۔ آپ نے اعزاز حاصل ہے کہ جدوں پیدا ہوئے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مبارکباد دیتی، بیٹی نو مبارکباد دیتی، اور پوچھا انہاں نام کی رکھے؟ تو بعض روایات چاہتا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی نے فرمایا کہ میں اپنے بیٹے کا نام رکھا حرب۔ آپ نے فرمایا نہیں، یہ نام حسین ہے رضی اللہ تعالی۔ بعض روایات چاہتا ہے آقا فرماندے نے مینوں اللہ کی طرفوں حکم دیتا گیا ہے کہ میں انہاں دے نام تبدیل کراں۔ حضرت حسن دا بھی نبی پاک نے نام تبدیل کر کے حسن رکھیا سی، حضرت علی نے حرب ہی رکھیا سی، تے حضرت حسین رضی اللہ تعالیٰ دا نام بھی نبی پاک نے تبدیل کر کے حسین رکھیا سی رضی اللہ تعالیٰ۔ آپ نو اتنے پیارے سن کہ آپ نے 7ویں دن انہاں نواسیاں دا حقیقہ آپ کیتا ہے، خوشی نہ۔ پیارے کیوں نہ ہون؟ نبی پاک دیاں 4 بیٹیاں تے 3 بیٹے، بیٹے بچپن چی وفات پا گئے۔ 4 بیٹیاں وچوں بھی 3 بیٹیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیاتی طیبہ چی وفات پا گئی۔ ایک بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دی رحلت مبارک تو بعد کوئی 6 مہینے تک زندہ رہی ہیں۔ تو تسی بڑی اچھی طرح سمجھ سکتے ہو جس باپ دے 3 بیٹے بھی فوت ہو جان، 3 بیٹیاں بھی فوت ہو جان، تے ایک بیٹی رہ جائے تے پھر او دے بچیاں نال باپ نو کنا پیار ہوئے گا، او دی اولاد نال ماں باپ نو کنی محبت ہوئے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نو یہ نواسے بڑے پیارے سن، بڑی محبت سی آپ نو انہاں بچیاں نو۔ آؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ دی سیرت، آپ دے فضائل و مناقب اور آپ دے نال ساڈی محبت، پھر ساڈی محبت دا معیار، اس حوالے نال چند معروضات تساں آپ دے سامنے عرض کرنیاں نے۔ توجہ کریا جی ذرا اللہ دے قرآن تے غور کریا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا
خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا دنیا کائنات کے لوگوں اللہ رب العالمین نے ارادہ بنایا ہے. اللہ رب العالمین چاہتے نے اہل بیت آل اطہار نو نبی پاک دے گھرانے نو پاک کر دیتا جائے. رب العالمین نے میرے پیغمبر دے گھرانے نو پاک کیتا ہے. انہاں نو طہارت نال نوازیا ہے, عزت دے شان نال نوازیا ہے. حضرات محترم اے جڑا لفظ اہل بیت ہے دو جملیاں دا مرکب, ایک لفظ اہل دوسرا لفظ بیت. اہل بیت دا معنی کیے اہل دا معنی ہوندا ہے والے, بیت دا معنی ہوندا ہے گھر. اہل بیت مطلب گھر والے. اس آیت کریمہ تو مراد میرے پیغمبر دے گھر والے میرے نبی دے. اللہ اکبر. اہل بیت دا تذکرہ ہو رہا ہے کہ نبی پاک دے اہل بیت تین قسم دے نے. پہلے نمبر تے حضور دیاں بیویاں اہل بیت نے, آقا علیہ السلام دی ازواج مطہرات. چونکہ ان آیتاں دے اندر اللہ تعالی نے اہل بیت آکھیا نبی پاک دیاں بیویاں نو ہے. ذرا پیچھوں قرآن پاک دی تلاوت کیتی جائے واضح طور تے سمجھ آندی ہے. اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین نبی پاک دیاں بیویاں نو درس دے رہا ہے. نہیں یقین تے سورۃ الاحزاب اللہ دے قرآن دی سورہ الاحزاب دی گھر جا کے تلاوت کریا جے تے انہاں ایتاں دا ذرا معنی مفہوم سمجھیا جے ویکھیا جے. اللہ اکبر. آیت نمبر 32 تو لے کے نا اللہ اکبر تسی آیت نمبر 33 تک ویکھنا ہے. اے دو آیتاں تسی پڑھیا جے. اس تو پچھلی آیتاں بھی ساریاں درس ہی نبی پاک دیاں بیویاں نوں دتا جا رہا ہے. کی پتہ لگیا اہل بیت اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں شامل نے, پھر حضور دی اولاد شامل ہے, اونا دی اولاد شامل ہے, پھر نبی پاک دے ہو قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے, ایمان دی حالت دے زندگی گزاری. نبی پاک دیاں پھوپھیاں جڑیاں ایمان لے آئیاں, آپ دے چچا جڑے ایمان لے کے آئے, اونا دی اولاداں اہل ایمان. اللہ اکبر. اہل بیت نے اہل بیت تے ساریاں نو اللہ نے پاک کر دیتا ہے. مگر اس خوبصورت گلدستے دے وچوں میں جڑی ہستی دا ذکر کرنا چاہنا انہوں سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ کیا جاندا ہے. حسین کون ہے حضرات محترم؟ حسین پاک ہے. حسین کون ہے؟ حسین جنتی شہزادہ ہے. حسین کون ہے؟ جدی تربیت
تربیت میرے نبی نے کی تھی. حسین کون ہے؟ اللہ اکبر. جنوں اٹھن بیٹھن دا سلیقہ میرے پیغمبر نے سکھایا. حسین کون ہے؟ جنوں چلن پھرن دیاں اللہ اکبر تربیتاں میرے نبی نے کیتیاں نے. جنوں کھان پین دے طریقے میرے پیغمبر نے سکھائے نے. حسین کون ہے؟ جدا نام میرے پیغمبر نے رکھیا حضرت حسین کون ہے؟ اللہ اکبر. ذات محترم جدا حقیقہ میرے پیغمبر نے کیتا. حسین کون ہے؟ جدی سواری میرے پیغمبر بن دے. حسین رضی اللہ تعالی عنہ کون نے؟ جنہاں نو میرے پیغمبر اپنے لب چسایا کر دے. حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ کون نے؟ جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ اکبر. جنہاں نو اللہ نے پاک کر دیتا ہے. ایتھے پیغام دینا چاہنا فیصلہ بادیو چند لائن انج دے بھی نے جڑے جدوں اٹھن گے زبان کھولن گے نبی پاک دے نواسے دے خلاف کھولن گے. کئی ناسبی انج دے نے جڑے حضرت حسین نماز اللہ باغی کہندے نے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دولت دا حریص کہندے نے, حکومت دا طلبگار کہندے نے. وینا اللہ دیا بندیا اپنی زبان نہ کالی کریا کر. اللہ اکبر. جاندا نہیں تو کدے بارے زبان کھولی. اللہ اکبر. میرے نبی دے نواسے دے بارے زبان کھولنا ہے. تینوں حیا نہیں آندا, تینوں پتہ نہیں حسین کون ہے. حسین اس خاندان دا چشم و چراغ ہے جنوں اللہ نے پاک کر دیتا ہے. تے مینوں ایمانداری نال دسو نا یار, جنوں میرے رب نے پاک کیتا ہوے, جنوں اللہ نے طہارت نال نوازیا ہوے, او دے دل وچ دنیا دا لالچ کیویں آ جائے گا؟ او دے دل دے اندر حکومت دا لالچ کیویں آ جائے گا؟ شہرت دا لالچ کیویں آ جائے گا؟ تے میں اکثر اپنی تقریر اندر حضرت حسین دے نال محبت دا اظہار کریا کرنا تے اکثر جملہ کیا کرنا وا بڑا پیارا جملہ تواڈے سینے ٹھار چڑھے گا. میں کہنا نہ ایمان مینوں سچی سچی دسو نا یار, اس بندے نو دنیا دی چوبدر دی لوڑی کیڑی ہے جنوں اللہ جنت دا چودھری بنایا ہے؟ انہوں دنیا دی چودھر تے حکومت دی لوڑ کیڑی جنوں اللہ جنت دا نواب بنایا ہے. آقا فرماندے نے الحسن والحسین سیدا شباب اہل الجنہ. فرمایا لوگو جنتی نوجواناں دے سردار. اللہ اکبر. جنت دے اندر میرا حسن تے میرا حسین رضی اللہ تعالی عنہ. جتنے نوجوان جنت دے اندر ہون گے انہاں دی سرداری اللہ تعالی نے حسنین کریمین دیتی ہے. جنیاں عورتاں جنت دے اندر ہون گیاں انہاں دی سرداری اللہ نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو دیتی ہے. جتنے بوڑھے لوگ اللہ اکبر جنہاں دنیا چ بڑھاپے دی زندگی گزاری بزرگ ہوئے وہ جنت تے جان گے ہون گے تے جوان, پر انہاں بزرگاں دے اللہ اکبر سردار شیخین ہون گے سیدنا ابو بکر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ. اللہ تعالی نے وکھرے وکھرے اعزاز عطا کیتے نے. گل حسین پاک دی ہو رہی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی. توجہ کریا جی. حضرت جابر رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے ارشاد فرمایا لوگو جیڑا بندہ پسند کردا ہے میں دنیا تے چلدا پھردا جنتی مہمان ویکھ لواں, جنتی پرانا ویکھ لواں, جنتی جوان ویکھ لواں. فرمایا میرے حسین نو ویکھ لے دنیا تے چلدا پھردا جنتی مہمان ہے, دنیا تے چلدا پھردا اللہ اکبر جنت دا شہزادہ حسین رضی اللہ تعالی عنہ. لہذا میرے حسین دے خلاف زبان نہ کھولیا کر, پیار کریا کر میرے حسین نال, محبت کریا کر میرے حسین نال. جاننا میرے نبی نو اس نواسے نال کتنا پیار ہے. اللہ اکبر. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میں ویکھیا نبی پاک نے جناب حسین
نو اپنے کندھیاں تے چکیا ہویا ہے تے آقا فرماندے نے اللہ مینوں حسین نال بڑا پیار ہے، اللہ مینوں حسین نال بڑی محبت ہے، مولا کریم تو ہی میرے حسین نال پیار فرما، اللہ تو ہی میرے حسین نال محبت فرما۔ محبت دا عالم فیصلہ بادیا کندھیاں تے میرے نبی چک لیندے پیار کریا کر دے، اور نبی پاک اظہار کر دے اللہ مینوں بڑا پیار ہے حسین نال، تو ہی یہ نال پیار فرما۔ ایک حدیث سنیا جے ایمان تازہ ہو جائے، سیدنا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اسی چند صحابہ جا رہے ہیں مدینے دے بازار اندر، کسی نے ساڈی دعوت رکھی ہے، سانو دعوت تے انہیں جناب اللہ اکبر مدعو کیتا ہوا ہے، اسی جا رہے ہیں مدینے دے بازار اندر تے کی ویکھیا حضرت حسن رضی اللہ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر بازار اندر بچیاں نال کھیل دے پے نے، بچیاں دے نال دوڑ رہے نے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ گل ایتھے بھی میں تینوں ایک سناواں، اے حسین حسین دی رٹ لان والیا میرے حسین دے کردار تے غور کرنا، اللہ اکبر جنتی جواناں دا سردار ہے میرے نبی دا نواسا تے محلے دے غریب بچیاں نال بازار کھیلدا پھردا ہے، ایتھے چار پیسے آ جاون امیراں دے بچے کتھے غریباں نوں گل لاندے جے، وڈیریاں چودھریاں دے بچے کتھے غریباں دے کول بیندے جے، حسین مدینے دے غریباں نال کھیلدا پیا ہوندا بازار اندر، اللہ اکبر۔ میں ایک روایت وچ پڑھیا نبی پاک ایک بچے نوں بازار چ چک کے چومدے پینے سینے لاندے پینے، صحابی کہندا اللہ دے نبی جی اے کیدا خوش نصیب دا بچہ ہے، آقا فرماندے نے مینوں بھی پتہ نہیں کیدا بچہ ہے، سونے ہوئے نہ پیار فرمایا اے پتہ نہیں کیندا پتر ہے، پر کل ویکھیا سی بازار وچ میرے حسین نال کھیلی جاندا سی، بازار وچ میرے حسین نال پیار پیا کردا سی، یعنی جیڑا میرے حسین نال پیار کردا ہے میرا نبی بھی اودے نال پیار کردا ہے۔ توجہ کریا جے غور کریا جے، آقا علیہ الصلوۃ والسلام صحابی بیان کردا ہے نبی پاک دی نظر پئی نہ اپنے نواسے تے، حضور اگے بدے تے حضرت حسین ویکھ کے اللہ اکبر نانا جان جویں بچہ کھیلن لگ جاندا اپنے نانے دے نال وہ دوڑن لگ گئے، کدی سجے دوڑ دے کدی کھبے دوڑ دے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میں پیچھے پیچھے۔ واہ فیصلہ بادیو ذرا تصور آپ دی دنیا جاؤ، وہ کڈا سونا منظر ہوئے گا، کڈا کمال منظر ہوئے گا، مدینے دے بازار اندر آمنہ دا لال بھی دوڑدا پیا ہے تے میرے نبی دا نواسا بھی دوڑدا۔ واہ میرے نبی دے صحابہ کڈے مقدر والے لوگ جے، کڈے نصیباں والے لوگ جے، تانوں اللہ نے کدی ایمان دی دولت ہی نہیں دتی، میرے نبی دیاں زیارتاں بھی دتیاں مدینے دے بازار اندر، تسی نبی پاک بھی دوڑدیاں ویکھے آئے، تسی نبی پاک دا نواسا بھی دوڑدیاں ویکھے آئے، محبت یار مقدر دی گل ہے تے میرے دل وچ ارمان جاگدا ہے اللہ اکبر کاش ساڈے تے بھی انج دا رب دا فضل ہوندا، اسی بھی مدینے دے بازاراں دے اندر نبی پاک دیاں زیارتاں کر دے تے حضور دیاں میزبانیاں کر دے۔ اگر تسی توجہ کرو نا میں تانوں ایک محبت دی پری جناب خواہش دا اظہار کردے ہویا محبت دی گل سناواں، پیار دی گل۔ نبی کڑیا ایک ہاتھ انج سر دے پیچھے رکھیا، ایک ہاتھ میرے نبی نے ٹھوڈی والی جگہ تے رکھیا تے میرے پیغمبر نے حضرت حسین دے چہرے تے بوسہ دیتا محبت نال پیار نال تے نال ہی آقا فرماتے نے حسین منی و انا من حسین، فرمایا لوگو حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ اللہ اکبر کی معنی ہے مفسرین محدثین نے معنی کیتا اللہ اکبر اے دا معنی بندا ہے میں حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ اللہ اکبر حسین میرا خون ہے، اللہ اکبر حسین میرا خون ہے، میرا نواسا ہے تے میرے اندر جڑا خون ہے وہی خون میرے حسین اندر ہے۔ محبت دی گل تے میں پیار نال انج کیا کرنا وا، میرے نبی دے کہن دا مطلب اے وے اللہ اکبر حسین منی و انا من حسین، حسین میرا ہے میں حسین دا واں۔
حسین میرا تے میں حسین دا کتنا پیار ہے. آقا فرماندے نے اللہ جڑا میرے حسین نال پیار کرے تو ہی اودے نال پیار فرما, تو ہی اودے نال محبت فرما. فیصلہ بادیا حسین نال پیار کریا کر, تیرے نال اللہ پیار کرے گا. چاہنے تو اللہ دا محبوب بنے تے پھر میرے نبی دے اس محبوب نواسے نال محبت کریا کر. آقا فرماندے حسین میرے نواسیاں وچوں ایک میرا نواسا ہے, اے محبت پیار میرے پیغمبر نو. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل بیان کیتی جاواں, وقت ختم ہو جائے گا, فضائل ختم نہیں ہون گے. اللہ نے انیاں شاناں نال نوازیا ہے, میں چند باتاں تانوں سمجھانیاں نے. حضرات جی وقار نبی پاک علیہ السلام دے اس نواسے نال پیار کر دیو, محبت کر دیو. پھر آؤ آپ اس نواسے دیاں داواں بھی اپنائیے نا. آؤ پھر اس نواسے نال محبت دا اظہار بھی کریے, انہاں دے کردار تے بھی غور کریے. پہلے ایک گل ذہن نشین کرو, بعد ایسے بھی بد نصیب نے جڑے آپ دی شہادت دا انکار کردے نے. لو جی حضرت حسین رضی اللہ تعالی عنہ خلافت واسطے گئے سن, جگیر واسطے گئے سن, تے جڑا جگیر واسطے جائے او شہید نہیں ہویا کردا. میں پہلے گل کیتی ہے, اے پاکاں دے گھرانے دا چشم و چراغ ہے, دولت دا لالچ نہیں لے کے گیا, اللہ دے دین واسطے گیا ہے, انہاں دے بلان تے گیا ہے. اللہ اکبر, انہاں دی مدد تے نصرت واسطے گیا ہے. او وکھری گل, انہاں کوفیاں ظالم ایک پلان دے مطابق بلایا, انہاں کوفیاں دھوکھا کیتا, میرے حسین نال فراڈ کیتا. اللہ اکبر, مگر کوئی بندہ گل نہ دین چ رکھے کہ حضرت حسین دی شہادت نہیں, آپ دے نال جڑا ظلم ہویا او ظلم نہیں. اللہ اکبر ویر, میرے حسین نال بڑا ظلم ہویا ہے, میرے حسین دی آل دے نال بڑی زیادتی ہوئی ہے. اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید نے شہید. اللہ اکبر, کیونکہ شہادتیاں پشین گویاں میرے کملی والے نے پہلے دے چھڑیاں سن. حدیث پاک جاندا ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کردے نے, میں ایک دن نبی پاک دے کول آیا تے اللہ دے نبی زارو کی تار روندے پے نے, آنسو بہا رہے نے میرے پیغمبر. تے آقا علیہ الصلوۃ والسلام نو حضرت علی فرمان لگے, فرمایا سونےو فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا سونیا میرے ماں باپ تواڈے تے قربان ہون, سونےو روندے کا تو پے ہو. تے آقا فرماندے نے علی بیٹھ جا یار میرے کول تینوں گل سناواں. فرماندے نے میں بیٹھ گیا. تے آقا فرماندے نے علی ہنے میرے کول جبرائیل علیہ السلام آئے تے مینوں آ کے کہندے نے آقا جی اے جڑے نواسے نال تانوں بڑا پیار ہے, اے جڑے حسین نال تانوں بڑیاں محبت تے بڑیاں شفقتاں نے. فرمایا جان دیو ان قریب تہاڈی امت دے کچھ لوگ اللہ اکبر نہر فرات دے کنارے تہاڈے اس بچے نوں نواسے نوں شہید کر دین گے, ظلمن شہید کر دتا جائے گا. اللہ اکبر. پھر مینوں جبرائیل کہن لگا آقا اگر تسی کہو نا تے میں جناب اس جگہ دی مٹی تانوں لیا کے سنگاواں. تے اس جگہ تو جبرائیل نے مٹی لیا کے مینوں سنگائی تے میرے نبی رو رہے نے, حضرت علی بھی رون لگ پے. حضرات محترم, شہادت دی پچھی اس حدیث وچ دو گلاں سمجھ جائیاں کہ میرے نبی نے شہادت دی خبر پہلے سنا دیتی سی تے میرے نبی دا فرمان حق تے مبنی ہے, سچ تے مبنی ہے. تے دوسری گل کی سمجھ آئی, حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دی گل سن کے آپ دے نال جڑا کربلا چ ظلم ہویا ہے او سن کے اکھاں چ آنسواں دا جانا یہ کوئی غیر شرعی عمل نہیں ہے, یہ میرے پیغمبر دی سنت ہے, میرے پیغمبر دا طریقہ ہے. اللہ اکبر. حضرت حسین دی شہادت دا غم ہر مومن دے دل دے اندر ہے, دکھ ہر مومن دے دل دے اندر ہے. ہر مومن بندے دیاں اکھاں پانیاں نال جناباں سمن تار ہو جاندیاں نے جدوں میرے حسین دی مظلومانہ شہادت دا ذکر آندا ہے. مگر درس یاد رکھو اکھاں دا رونا اے انسان دی فطرتی علامت ہے, مگر میرے پیغمبر نے پیٹنا نہیں شروع کیتا. میرے پیغمبر نے حضرات محترم اپنا سینہ چاک نہیں کیتا. میرے پیغمبر نے اپنے وال نہیں نوچے. میرے علی بھی بہ کے آنسو بہا رہے نے, میرے نبی بھی آنسو بہا رہے نے. پتہ لگا غم حسین دے اندر رو پینا, اکھاں چ پانی آ جانا. اے تے سنت ہے میرے پیغمبر دی, مگر پٹنا میرے نبی دی سنت نہیں, سینہ کٹنا میرے نبی دی سنت نہیں. دوسری حدیث پاک تے غور کرے اجے اللہ
اللہ اکبر. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے دن دا ٹائم دوپہر دا تے میں جناب خواب ویکھیا. خواب وچ میں کی ویکھنا میرے نبی جویں بندہ حالوں بیال ہوندا ہے اللہ اکبر اکھاں وچ سنے تے میرے پیغمبر دے قدماں مبارکاں تے مٹی کر درود قدم ہوئے ہوئے تے میرے پیغمبر نے ہاتھ اندر ایک شیشی پکڑی ہوئی ہے. آقا علیہ الصلوۃ والسلام نو میں ویکھیا تے میں کیا سونیا میں قربان جاواں میں صدقے جاواں کیفیت کی بنی ہوئی ہے. تے آقا فرماتے نے عبداللہ تینوں پتہ نہیں اج نہر فرات دے کنارے میدان کرب و بلا اندر میرے حسین تے اندے ساتھیاں نو بے دردی نال شہید کر دتا گیا ہے. تے اس بوتل اندر میں انہاں دا خون جمع کیتا ہویا ہے. تے حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں اس دن نو یاد رکھ لیا تے بعد وچ پتہ لگا اسی دن اسی ٹائم میرے حسین نو کربلا وچ شہید کر دتا گیا سی. اللہ اکبر. میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب دے اندر اس حدیث دی وضاحت دے اندر لکھدے نے فرماندے نے لوگوں اے دے تو یہ ثابت ہوندا ہے کہ عالم برغت دے اندر بھی اللہ اکبر میرے پیغمبر نو جدوں اطلاع حسین دی شہادت دیاں لبیاں تے میرے نبی غم زدہ ہو گئے دکھی ہو گئے. مولانا علامہ زبیر علی زئی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب محبت ہی محبت دے اندر لکھ دینے اللہ اکبر. لوگوں یہ تو پتہ لگتا ہے میرے نبی نو اوتھے بھی میرے حسین دا غم پہنچیا ہے. میرے نبی دکھی ہو کے حسین دی شہادت دی خبر سن کے اللہ اکبر. ذات محترم یہ دے وچوں ہی حضرت حسین دی شہادت دی پشین گوئی ملدی ہے. تیسری حدیث مبارکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اللہ دے گھر بیت اللہ دے اندر ایک کوفی نے سوال کیتا کہنے لگا عبداللہ بن عمر جی احرام دی حالت دے اندر کوئی بندہ مچھر مار دے وے مکھی مار دے وے اللہ اکبر کی تہاڈا خیال ہے مچھر مکھی مارنا جائز ہے یا ناجائز ہے؟ حضرت عبداللہ بن عمر کہن لگے او ظالمو کوفے والےو اج مچھر تے مکھی دیاں گلاں کر دے جے اودوں تانوں حیا نہ آیا جدوں میدان کربلا اندر نبی پاک دے نواسے نو شہید کر دیتا نبی پاک دی آل تے ظلم کیتا جے. جان دیو حسین کون سی میرے نبی اسنین نو سنگیا کردے سن. آقا فرماندے سن حسین میرے جنتی پھول نے اللہ اکبر مینوں انہاں چوں خوشبوواں دے حلے آندے نے اتنا پیار سی میرے نبی نو انہاں شہزادیاں نال تے تسی ظالم حسین نو شہید کر دیتا. میں قربان جاواں حضرات محترم حضرت حسین رضی اللہ تعالی عنہ برحق شہید نے جبرن اور ظلمن شہید کیتے گئے نے. توجہ کرے اج ذہن صاف کر لو میرے نبی دے نواسے دے بارے کون میرے پیغمبر دا نواسا اے پیڑے ہیں کریا جے غور کریا جے اللہ دا قرآن کہندا بالا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. اللہ اکبر. اگر تسی انہاں دونوں آیاتاں تے غور کرو نا توجہ کرو نا تے میں جو سمجھنا وا ان آیاتاں دی تفسیر تانوں میرا حسین نظر آئے گا رضی اللہ تعالی. اللہ فرماندے نے اسی اپنے بندیاں نو آزمانے ہاں کدی دشمن دے ڈر تو آزمانے ہاں کدی مال دی پھلاں دی کمی دے کے آزمانے ہاں کدے تجارت وچ اللہ جی صبر کرنے والیاں دی نشانی کی ہے فرمایا الذین اذا اصابتهم مصیبہ جنہ تے دکھ آئے پریشانی آ جاوے اللہ جی اللہ اکبر بشارت کنا واسطے کیڑے مومنا واسطے اللہ جی ایتھے دیار بندہ آندا میں مومنا اللہ جی کون نے مومن جنہاں نو بشارت جنت دی جنہاں نو خوشخبریاں دتیاں جا رہیاں نے فرمایا مومن ہو نہیں جڑا سینہ کٹن لگ جائے مومن ہو نہیں جڑا بال پٹن لگ جائے مومن ہو نہیں جڑا اپنا چہرہ نوچن لگ جائے اللہ اکبر. اللہ جی مومن کون ہے الذین اذا
اصابتہم مصیبہ، جدے مصیبت آ جائیں، دکھ آ جائیں، پریشانیاں میری مجلس اندر تسی جننے جمان آئے جے، میں کسے تے کیچڑ اچھالندا دی نہیں، ویر سائیوال تو آن والا ہے بھائی، ایک پیغام محبت دینا چاہتا ہے۔ اے اللہ دا قرآن، اللہ دا قرآن، سورہ بقرہ دیاں، اللہ اکبر ذات محترم، میں تا پڑھدا پیا تیرے سامنے، اوے کدی اللہ دا قرآن بھی کھول کے پڑھیا کر، کدی اے دے معنی مفہوم تے بھی غور کر لیا کر، کدی اے دے تے بھی فکر کر لیا کر۔ قرآن کہہ رہے ہے، قرآن کہہ رہے ہے مومن کون نے، بشارتاں کتنا واسطے، فرمایا جنہ صبر کیتا، تے صبر والے کون نے، فرمایا جنہ تے مصیبت آ جائیں پٹ دیں کٹ دیں نہیں، بلکہ کہندے نے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ اکبر، حضرات محترم، انا للہ و انا الیہ راجعون، او کہندے نے جویں ساڈا رب راضی اسی بھی انجے ہی راضی ہاں۔ اب نہیں سی ماریا میرے حسین تے ظلم کوفیاں بے ایمانہ کیتا سی، میرے حسین نے اپنے آپ تے خود ظلم نہیں سی کیتا۔ عجیب معاملہ ہے، پیار حسین نال تے کم حسین دے دشمن والے، حسین نال پیار ہے تے حسین نے تے پھر صبر کیتا سی، صبر کریا کر۔ اللہ اکبر، آؤ ذرا کردار ویکھیے، تو کیویں کہہ سکنا مینوں حسین نال محبت ہے، تو میرے حسین دا کردار ہی نہیں اپنایا۔ آ میں تینوں دساں، مینوں حسین نال محبت ہے جنہیں حسین دا عقیدہ اپنایا، حسین دا کردار اپنایا۔ اللہ اکبر، ایک دو گلاں واقعہ کربلا دیاں تہاڈی نظر کراں، اللہ اکبر، شارٹ کٹ گلاں۔ میرے حسین رضی اللہ تعالی عنہ کوفیاں دے بلان تے پہنچ گئے میدان کربلا اندر، جنہاں بلا انہاں نے جناب حضرت حسین نو گھیرا پا لیا، حضرت حسین نو مجبور کیتا بیعت کرو یزید دے نام دی، تے میرے حسین فرماندے نے کوفیو میں آپ نہیں آیا، تواڈے بلان تے آیا، تے میں کوفے جناب بیعت کرن نہیں آیا، بیعت کرنی ہوندی مدینے کر لیندا، بیعت کرنی ہوندی میں مکے کر لیندا، بیعت واسطے تے آیا ہی نہیں، تواڈے بلان تے آیا۔ کوفی ظالم تلواراں لے کے سامنے کھڑے ہوئے سن، میرے حسین پریشان ہوئے، غم زدہ ہوئے، دکھ بڑا دل وچ ہویا، فرماتے نے میرے حسین چلو انج کرو کوفیو، اگر مکر گئے ہو اس گل تو چنگے سن مینوں روک دے سن، میرے نبی دے یار حضرت عبداللہ بن عمر بھی روک دے سن، کوفے نہ جاؤ اے زیادتی کرن گے، فراڈی لوگ نے، حضرت عبداللہ بن عباس روک دے سن، حسین نہ جاؤ اے فراڈی لوگ نے، فراڈی لوگ تواڈے نال دغا کرن گے، میں منی نہ انہاں دی تواڈی حمایت اندر آ گیا تواڈے کول، ہن میرا ہی رستہ روک لیا جے۔ اللہ اکبر، کہن لگے حضرت حسین رضی اللہ عنہ جی بیعت کرو یزید دی، میرے حسین فرماندے نے میں بیعت کرن نہیں آیا، اگر تسی انج کر دیو تے پھر میریاں تین گلاں نے تواڈے سامنے، مینوں جناب تسی نہیں اگر پسند کر دے تے اگر میرے نال دعوت رکھ دے جے پھر میں تواڈے بلان تے آیا، مینوں واپس جان دیو، میں مکے چلا جانا، مدینے چلا جانا، اپنی زندگی گزارنا، میں تواڈے واسطے آیا، میں دولت دے لالچ وچ نہیں آیا، میں حکومت دے لالچ وچ نہیں آیا، جے انج وی نہیں کردے کوفے والے ہو تے پھر مینوں کی جناب یزید کول جا لین دیو، میں اودے نال بیٹھ کے گلاں طے کر لینا، جڑے میرے جناب مطالبات نے، جڑیاں میریاں جناب کوئی شرائط نے، جڑے اشکالات نے، میں بیٹھ کے اودے نال حل کر لینا وا۔ اللہ اکبر، جے انج وی نہیں کردے تے پھر مینوں جا لین دیو، اللہ اکبر، کسے سرحد تے میں تواڈے نال نہیں لڑنا چاہندا، کفار نال لڑنا چاہنا وا، مگر جنہاں تے اللہ والو لام پئی ہوے، جنہاں دے مقدر ماڑے ہون، انہاں ظالماں میرے حسین دی ایک بھی نہ منی، تے حضرت حسین رضی اللہ عنہ گھیرا پا لیا، کہندے نے حسین ساڈے نال جنگ کر، میں حضرت حسین فرماندے لوگوں میں جنگ کرن واسطے تواڈے نال نہیں آیا، میں لڑن واسطے نہیں آیا، میرے حسین نے انہاں بڑیاں گلاں یاد کرائیاں، جان دے نہیں میں کون ہاں، میں نبی پاک دا نواسا ہاں، تسی جان دے نہیں میں کون ہاں، اللہ اکبر، میں حیدر دا جا، حسین دی کوئی گل نہ منی، اللہ اکبر، لڑن تے اتر آئے، گھیرا پا لیا، پریشان کرنا شروع کر دیتا۔ او یار ذرا تصور آپ دی دنیا چا ایک پردیسی بندہ بڑا بچے بھی نال لے کے آیا ہے، عورتاں بھی نال لے کے آیا ہے، لڑائی دی تیاری وچ نہیں آیا، اونوں ہزاراں فوجیاں گھیرا پا لیا تے لڑائی تے ابار دے پہنے،
چھوٹے چھوٹے بچے بھی میرے حسین نو اپنے نظر آ رہے ہیں. اللہ اکبر کتنی غم دی گھڑی ہے, کتنا تکلیف دا مرحلہ, مگر واہ حسین تیرے کردار تو صدقے جاواں. میرے حسین رضی اللہ تعالی عنہ نے اس موقع تے اللہ اکبر کوئی نہ شکری دا جملہ نہیں بولیا اور جناب ایک پیغام کی دیتا کردار ویکھیا جے. ایڈے بڑے غم دے موقع تے نہیں آکھیا ابا جی یا علی مدد آؤ میری مدد واسطے. اللہ اکبر نبی جی نبی پاک اے نانا جی یا رسول اللہ مدد آؤ میری مدد واسطے. لے آؤ تاریخ دیاں ساریاں کتاباں, ایک کتاب وچوں مینوں ایک حوالہ کڈ کے دیو میرے حسین میدان کربلا چاکھیا ہوے یا علی مشکل کشا یا نبی مشکل کشا. میرے حسین پتہ کی آکھیا جاؤ جڑے مسلک دی مرضی تاریخ دی لکھی ہوئی کتاب عالم دین دی پڑھو. میرے حسین نے اس مقام تے آکھیا سی اللہ ہر مشکل اندر تینوں مدد واسطے پکاریا ہے, اج بھی تینوں پکارنا. اللہ تو میری مدد کرنی ہے, تو میری نصرت کرنی ہے. اللہ اکبر ذات محترم کردار حسین رضی اللہ تعالی. دوسرا مرحلہ جدو میرے حسین نو پتہ لگ گیا انہاں ظالماں باہر نہیں آنا, انہاں مینوں شہید کرنا ہے, ساری پلاننگ اس واسطے بنائی کہ مینوں شہید کیتا جائے. اللہ اکبر میرے حسین آئے خیمے اندر اپنے اہل و عیال نو کٹھیاں کیتا تے پتہ ہے کی فرماندے میرے گھر والےو مینوں پتہ لگدا پیا اے انہاں ظالماں مینوں شہید کرنا ہے, بلایا اس واسطے کہ ظالم مینوں جناب قتل کرنا چاہندے نے, شہید کرنا چاہندے نے. مگر میرے گھر والے یاد رکھو آپ اس نبی دی اولاد ہاں جن نے صبر ہی کیتا ہے, صبر صابر نبی دا ثابت نماسا ہے. اللہ اکبر میں تانوں درس پیا دینا, وصیت پیا کرنا نہیں میری بہن زینب میں نانے دی پاگ دا وارث ہاں, تو ماں زہرا دی چادر دی وارث ہے. نہیں بہنا میں پاگ دی لاج رکھنی ہے, تو چادر دی لاج رکھنی ہے. اے میری زوجہ اللہ اکبر تواڈے سامنے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جاون, بوٹیاں بوٹیاں کر دتیاں جاون, مگر میری بہنا میری زوجہ میرے بچیو میرے گھر والےو تسی ماتم نہ کریا جے. اللہ اکبر پٹنا نہیں کٹنا نہیں, جہالت دے بول نہیں بولنے, کیونکہ میرے حسین دی تربیت میرے نبی نے کی ہے. اللہ اکبر تے اس نبی نے فرمایا لوگو جڑا بندہ غم دے ویلے جہالت دے بول بولے باپ ویلا کرے ماتم کرے تو اللہ اکبر بال پوٹے, فرمایا وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ہے, یہ جہالت تے مبنی کام نے. میرے حسین چنگی طرح اس گل نو جان دے ہوئے میرے نبی دا نواسا تے نبی پاک دی حدیث دے خلاف کیویں چلے. گھر والے نو تلقین کیتی ہے صبر دی, تو ہی تلقین کریا کر, تو ہی گھر والے نو درس دیا کر, حسین دے کردار تو پیغام لے. اللہ اکبر چوتھا تیسرا مرحلہ کی آیا. اللہ اکبر سنیا اللہ نہ کرے تیرے فیصلہ باب دے اندر ایک گھر دے اندر دو میتاں کٹھیاں آ جاون قیامت دا منظر بن جاتا ہے. تیرے فیصلہ باب اندر ایک گھر دے اندر ایک گھر دے دو بچے فوت ہو جاون تے پورے محلے اندر پورے ملک دے اندر اللہ اکبر ماحول سوگوار ہو جاتا ہے. حضرات محترم میرے حسین دا جگرا تے ویکھ ویرا, میرے حسین دا حوصلہ تے ویکھ جدا جوان بیٹا علی اکبر بھی شہید ہو گیا ہے. میرے حسین دا جگرا ویکھ جدے پرا غازی عباس ورگے شہید ہو گئے. اللہ اکبر ویر ابو بکر عثمان تے عمر بھی شہید ہو گئے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے ساتھی میدان کربلا دے اندر بھتیجے بھی شہید ہو گئے تے بھانجے بھی شہید ہو گئے تے چھوٹا جہا شہزادہ میرے حسین دا 6 مہینے دا علی اصغر پیاس دی وجہ کر کے ساواں ٹٹدیاں پیاں نے. اللہ اکبر تے میرے حسین نے چک لیا اس شہزادے نو اپنے ہتھاں اندر تے لے کے آ گئے کوفیاں دے سامنے. فیصلہ بادیا تو چنگی طرح جاننا ہے باپ دا پیاری اولاد ننے جدوں ہوندا ہے آپ دی جان تے ہزاراں دکھ برداشت کر لیندا ہے, اولاد دے صدمے باپ کو برداشت نہیں ہوندے. اولاد دا دکھ حسین آپ لڑ رہا ہے
اپنے قریبیاں دیاں لاشاں چک چک کے لے آ رہا ہے. حسین نہیں ڈولیا پر پتر دی پیاس تے تڑپ حسین دا دل نرم کر چھڑیا. حسین دیاں کنجاں سوا گئے چکیا بچہ تے لے گئے. فرمان لگے ہوئے کوفیو ظالموں گل سنو نا, میرے نال ظلم کردے پے ہو, زیادتی کردے پے ہو. ایسے چھوٹے جے بچے دا کی قصور ہے, ایسے میرے علی اصغر دا کی قصور ہے. 6 مہینے دا بچہ تے پیاس دی وجہ کر کے روئی جاندا ہے. خوش ہوٹ خشک ہو گئے نے. ظالم ہوئے دے واسطے ہی تھوڑا پانی دے چھڑو. انہاں ظالماں پانی کی دینا سی, انہاں بدلے اندر تیر ماریا. حضرت علی اصغر دے حلق کے چاہ کے لگیا, تیر لگیا نا اللہ اکبر تے میرے حسین دا شہزادہ دے ہتھیں چی دم توڑ گیا, ہتھیں چی بیٹا فوت. اوے پوچھ اس باپ کولوں جنہیں اپنے ہتھیں چ پتر دی میت چکی ہے, جنہیں کندھا دیتا ہے بیٹے دی میت نو. تینوں پتہ لگے بیٹے دی کی قدر ہوندی ہے, باپ دے نزدیک بیٹے دی کی اہمیت ہوندی ہے. میرا حسین انج ہتھاں چ اپنا شہزادہ پکڑیا ہویا تے دم توڑ گیا ہے. واہ قربان جاواں حسین تیرے حوصلے تیرے صبر تو. نکی نکی گل تے پٹن لگ جاندے ہو, نکیاں نکیاں گلاں تے جناب اللہ اکبر وین کرن لگ جانی. میری ماں بہن ویکھ میرا حسین ویکھ, انج تیر کڈیا حلق وچوں خون دا فوارا نکلیا. پھر میرے حسین اپنا ہاتھ پار لیا خون نال, آسمان وال سٹ کے میرا حسین کہندا اللہ گواہ ہو جا, مولا گواہ ہو جا. حسین 6 مہینیاں دا لال بھی تیرے دین تے قربان کر دیتا ہی. اللہ میں 6 مہینیاں دا پتر بھی تیرے رستے تے ذبح کرا دیتا ہے. اللہ سونے اس موقع تے صبر تے تو ہی دینا ہے, حسین دی مدد تے تو ہی کرنی ہے. اللہ اکبر تے میرے حسین نالے فرماندے نے اللہ مینوں امید ہے اس اہل بیت دے پھل دا اللہ اکبر خون دی قیمت نبی صلی اللہ علیہ وسلم دی اٹھنی دے بچے نالوں گھٹ نہیں ہوئے گی. اللہ اکبر ویر قربانی دے موقع تے جانور ذبح کرنے آ 2-4 دن بندہ جانور رکھ کے دی خدمت کرے تے جدوں چھری چلدی ہے تے کلیجے تے بھی روگ پہ جاندا ہے. تے اس بندے دی کیفیت ول وی ویکھنا جدا 6 مہینے دلال دے ہتھاں چ ذبح کر دتا گیا ہے. اللہ اکبر مگر میرا حسین قالوا انا للہ و انا الیہ راجعون. ایڈا حوصلے والا ایڈا صبر والا میرا حسین. چوتھا مرحلہ آیا اللہ اکبر حسین زخماں نال چور ہو گئے 82-83 زخم بدن تے میرے حسین دے تیراں تلواریں تے نیزیاں دے لگے ہوئے. ایتھے مولوی تے ایتھے ذاکر گلا پھاڑ پھاڑ کے کہن گے حسین تیراں دی بچھاڑ وچ نمازاں پڑھدا رہیا, تلواراں تے نیزیاں تے جناب قرآن پڑھدا رہیا. ماشاءاللہ تہاڈے خاندان وچ کنے قرآن دے حافظ نے؟ تہاڈے گھر دے اندر کنے قرآن دے قاری نے؟ کتنے گھر وچ نمازی نے؟ حسین سے ہمیں محبت ہے, حسین نال پیار اونوں ہے جدے گھر اندر لوگ نماز دے پابند نے, قرآن دے قاری نے. گلاں کر رہا گلا پھاڑ پھاڑ کے تیراں تلواراں دیاں چھاواں ہیٹھ نمازاں نہیں چھڑیاں. تسی ماشاءاللہ چنگے پلے ہو کے کدی نہیں پڑھیاں. حسین سے محبت ہے. کردار ویکھ میرے حسین دا. 71 لاشاں میرے حسین نے اپنی کمر تے ٹوئیاں نے, ہتھاں چ چکیاں نے 71 لاشاں. پھر بھی اللہ دا شیر کھڑا ہے میدان وچ ڈٹ کے. زخماں نال چور ہو گئے میرے حسین رضی اللہ تعالی عنہ. حضرات محترم اگے ودے لڑدیاں لڑدیاں میرا حسین زمین تے ڈگیا نا, انج سجدے دی حالت اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ گر کے زمین تے جان دیو جدوں کوفی بے ایمان میرے حسین دے سر تے تلوار مارن لگا ہے. جاؤ پڑھو تاریخ دی کتاباں نو, کدی انہاں کتاباں دا بھی مطالعہ کرو جتھے میرے حسین دا کردار لکھیا ہے, صبر لکھیا ہے. میرا حسین دنیا تو جا سجا رہا ہے. اللہ اکبر تے جاندیاں جاندیاں 2 گلاں آخری زبان تے کیتیاں, پتہ ہے کیڑیاں کیڑیاں؟ حضرت حسین فرماندے نے صبرن علی قضائکا, اللہ میں تیری رضا تے راضی جاندا پیا واں, صبر نال جاندا پیا واں. اللہ سونیا تو گواہ ہو جا لا الہ سوائک, اللہ میں اس حال جاندا پیا واں کہ میں کسے نوں تیرا شریک نہیں بنایا. اللہ میں صبر نال جاندا پیا واں
تے عقیدہ توحید تے جاندا پیا واں. نوٹ کر پیغام میرے حسین دا, نوٹ کر سیرت میرے حسین دی. حسین توحید والا, حسین صبر والا, حسین اللہ دی رضا تے راضی رہن والا, حسین اللہ دے رستے اندر شہید ہون والا, حسین نمازاں پڑھن والا, حسین قرآن دی تلاوت کرن والا ہے. اللہ اکبر پیارے پھر ادا داواں میرے حسین دیاں رضی اللہ تعالی عنہ. گل اینڈ ول جائیے, باقی گل رہی جیڑا میرے حسین دا دشمن ہے, جیڑا میرے حسین نال بغض رکھدا ہے, پکا جہنمی ہے, جہنم دا کتا ہے. میرے پیغمبر فرماندے نے جن نے میرے اہل بیت نال بغض رکھیا اللہ اکبر اللہ ضرور انہوں جہنم دا ایندھن بنان گے. پیر اہل بیت نال عداوت نہیں رکھنی, میرے حسین نال بغض نہیں رکھنا. اللہ اکبر. مشہور تابعی حضرت ابو رجا رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ساڈا کوفے اندر ایک ہمسایا سی, او جناب حضرت حسین دی شہادت دے بعد آیا, کہن لگا پتہ لگا جے معاذ اللہ استغفر اللہ فاسق دا پتر فاسق, معاذ اللہ میرے حسین نو کہن لگا میرے علی دی توہین کیتی, آندا میدان کربلا چ مار دیتا گیا, قتل کر دیتا گیا. اللہ اکبر. تابعی فرماندے نے اسی اکھاں نال ویکھیا آسمان تو ستارے گرے نے, اللہ نے انہوں موقع تے ہی انیاں کر دیتا ہے, ساری زندگی انیاں گزاری ہے. جڑا میرے حسین دا دشمن ہوندا انجام بڑا پیڑا, انجام بڑا پیڑا. اللہ اکبر. جدوں میرے حسین دا سر مبارک کٹیا ہویا لے کے ایک تھال وچ چلے گئے کوفے دے گورنر ہاؤس دے اندر, تے اللہ اکبر حضرت انس بن مالک فرماتے نے جڑا عبید اللہ ابن زیاد لین بے ایمان نا, اونے حضرت حسین دے ہوٹاں تے چھڑی ماری, میرے حسین دے لباں تے چھڑی ماری. اللہ اکبر. کٹے گندے ظالم سن یار, بندے مار جان تے دشمنیاں مک جاندیاں نے, اے ایڈے بد نصیبے تے لعنتی میرے حسین دے ہوٹاں تے چھڑی ماری ہے. تے حضرت انس بن مالک بزرگ ہو چکے فرماندے ظالما تینوں حیا نہیں آندا, کیوں انج پیا کرنے, تینوں حیا نہیں آندا بے ایمانا. اللہ اکبر. تو حسین دے ہوٹاں تے چھڑی, اوے نہ مار حسین دے ہوٹاں تے چھڑی, تینوں پتہ نہیں انہاں لباں تے میرا کملی والا بوسے دیا کردا, میرا نبی انہاں لباں نوں چوسیا کردا, چومیا کردا سی. اللہ اکبر. میں قربان جاواں, جامع ترمذی وچ لکھیا ہے لوگوں میرے حسین دے اس دشمن دا انجام راوی بیان کردا ہے جدوں انہاں نوں ماریا گیا عبید اللہ ابن زیاد تے دے ساتھیاں نوں ماریا گیا, تے جدوں مار کے انہاں دیاں لاشاں لے آئے کوفے دے اندر, اللہ اکبر ذات محترم جدوں لے آندیاں تے رکھ دتیاں گئیاں, تے لوگ کہندے نے پیچھے ہو جو, پیچھے ہو گو, آ گیا آ گیا. کون آ گیا؟ راوی کہندا میں ویکھیا ایک کالے رنگ دا سپ آ گیا, اژدہا آ گیا, اور ایدی چھاتی تے چڑھ گیا, ایدی آستین وچ داخل ہو گیا, پھر اندے ہوٹاں تے ڈنگ مارن لگ گیا. اللہ اکبر. میرے حسین دے دشمن نو اللہ نے دنیا تے عبرت دا نشان بنا دیتا. اللہ اکبر. میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا جناب تفضیل احمد زیغم صاحب حفظہ اللہ شیخ الحدیث جامعہ مدنیہ دی ٹائپ کلونی والے, اور حضرت حسین دی محبت کتاب لکھی ہے ہمیں حسین سے محبت کیوں, اور دے چ بڑی پیاری گل اس حدیث دے زمن وچ لکھدے نے فرماندے نے مینوں انج لگدا ہے او سب حسین رضی اللہ تعالی دا بدلہ لین واسطے ابن زیاد دی چھاتی تے چڑھ کے اوٹھاں تے ڈنگ ماردا ہے, نالے کہندا ہونا لعنتیا تو سی حسین دے اوٹھاں تے چھڑیاں ماردا, اوے بے ایمانا تو سی نبی پاک دے نواسے نو قتل کران والا. اللہ اکبر. میں تیرے تے لعنتاں پاوندا پیا واں, تے میں تینوں جناب ذلیل کردا پیا, عبرت دا نشان بناوندا پیا. جیڑا میرے حسین دا دشمن ہوندا انجام بڑا پیڑا. باقی رہ گئی گل ساڈا اللہ اکبر موقف کی اس معاملے چ. لوگ کہندے نے مولانا تسی دسو نا اہل حدیثاں دا موقف کی اس معاملے اندر. اللہ اکبر. سن لو ساڈا موقف, میں ادنا جیا طالب علم, کوئی بہت بڑا عالم دین نہیں, مگر گل ٹنکے دی چوٹ تے کرن دا دیاں ویر. میرا موقف ساڈا موقف تمام اہل حدیث علماء دا موقف ہے. حسین ساڈی جان ہے, حسین ساڈا ایمان ہے, ساڈا تعلق حسین نال, ساڈا نابہ حسین نال, ساڈا رشتہ حسین نال, امام دا رشتہ, محبت دا رشتہ. حسین دے دشمن نال ساڈا کوئی تعلق نہیں. لا نحبہ ولا نسبہ. اللہ اکبر. نانو جناب حسین دے دشمناں دے نال
کوئی پیار نہیں کوئی محبت نہیں اسی حسین دا ساتھ چاہنے ہاں اسی حسین دے اللہ اکبر نال اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے تے علل اعلان کواں گا جیڑا میرے حسین دا دشمن ہے او دنیا تے بھی لعنتی آخرت اندر بھی لعنتی رہ گئی گل یزید دی اللہ اکبر اگر میرے حسین دے قتل دے مشورے اندر بھی شامل ہے اگر میرے حسین دے قتل کران اندر راضی ہویا ہے یا حکم دیتا ہے یا انہیں جناب رضا مندی کا اعلان کیتا ہے یا انہیں کوئی بھی کام کیتا ہے شہادت دے اندر تے اللہ اکبر پھر او بھی لعنتی ہے پھر او بھی جہنمی ہے اللہ اکبر باقی تاریخ دیاں کتاباں اندر لوگاں نے غلط بیانی ہے جدی گل چھڈی ہے گل سمجھ نہیں آندی میں مجموعی طور تے کہاں گا مجموعی طور تے حضرات محترم میرے حسین دے جتنے دشمن نے بلکہ امام ابن تیمیہ رحمت اللہ تعالی علیہ اہل حدیث دا منہج کھل کے بیان کیتا فرماندے نے لوگوں اللہ اکبر جڑے لوگ میرے حسین نو قتل کرنے والے حضرت حسین رضی اللہ عنہ دے قتل دا حکم دین والے حضرت حسین رضی اللہ عنہ دے قتل تے خوش ہون والے شہادت تے اے سارے لعنتی نے انہاں تے اللہ دی بھی لعنت انہاں تے فرشتیاں دی بھی لعنت انہاں تے اللہ دے نبیاں دی بھی لعنت انہاں تے تمام نیکوکاراں دی لعنت اللہ اکبر حضرات محترم اسی کسے نو نامینیٹ کر کے لام تان نہیں کر دے مجموعی طور تے ساڈا موقف جیڑا بھی جس انداز نال بھی میرے حسین دا دشمن جہنم دا کتا ہے اللہ اکبر جہنم دا ایندھن ہے دنیا تے آخرت تے لعنتی ہے اللہ اکبر میری تیری امی جان سیدہ ام سلیم ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ نو کس نے اطلاع دیتی نا کہ حسین نو شہید کر دیتا گیا ہے تے میری ماں رو کے کہندی اللہ انہاں ظالماں دیاں قبراں نو جہنم دی اگ نال بھر دے جنہاں میرے حسین تے ظلم کیتا ہے حسین تے زیادتی کیتی ہے تے سیدہ ام سلمہ بے ہوش ہو گئیاں چیخ ماری تے بے ہوش ہو گئیاں صدمہ میرے حسین دی شہادت دا دکھ میرے حسین دی شہادت دا اللہ اکبر ساڈا پیار حسین ہے ساڈا ایمان حسین ہے ساڈی جان حسین ہے اللہ اکبر اسی کل بھی حسین دے نال اسی اج بھی حسین دے نال اور دینی دنیا تک حسین حسین کرتے رہاں گے نبی پاک دا نواسا ہے جنتی نوجوان میں